السلام علیکم ناظرین، اختر عبرت اپنے یوٹیوب چینل کے نال اج سارے سجن سمولے جناب ڈاکٹر عاشق سن کچھرے صاحب کی بیٹھک تے موجود ہیں. میرے کو چیدہ چیدہ نامور وسیب دے سونے خوبصورت شعراء کرام بیٹھن تھے. اج انہیں کو خوبصورت کلام سن سجنوں یہ میرے یوٹیوب چینل تے لگے ویسو اختر عبرت لکھ سو چاہ سبسکرائب کرے سو چاہ یوزر سونے بنے سو کچھ بہت خوبصورت تساں کمنٹ کرنے ہوں بہت سپورٹ کرنے پن سارے سجن ہزار مرتبہ بیان کرنے دا سجنے دا شکریہ. لیے پاس ضرور کرے سو بیل آئیکن کرے سو جو تاکہ میری ہارا والی نوی ویڈیو تساں سجنے تک پہنچتی رہے. سارے سجن کی کمال شفقت ہو سی. میرے کو جناب تنویر ضامن صاحب بیرمانی فیملی تعلق رکھتے ہیں وہ بھی موجود ہیں. تاج محمد تاج صاحب یہ بھی برمانی قوم نال تعلق رکھتے ہیں. میرا پیارا بھیرا سارے سجنے دے دل عزیز ہر دل عزیز جناب ڈاکٹر عاشق سن عاشق وہ بھی ساری وزن میں بیٹھن تھے. کیمرے مین میں جناب اسامہ لگاری وہ بھی ہیں پہ. باقی عرفان سندھی صاحب میرا پیارا بھیرا ایسا جگہ سونا دوست سونا موجودی بیٹھے ہیں کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمائے زینو بے مجالسکم ذکرن علی ابن ابی طالب کہ اپنے اپنے محفلیں کو اپنے اپنی مجالس کو میرے بھرا علی دے ذکر نال زینت بخشو سونا کرو. سارے کو ساری بعض محفل دے وچ ایک ایسا بے مثال شاعر جناب تاج محمد تاج برمانی صاحب موجود ہیں. وہ گولہائے عقیدت دے پھول نچاور کرے سن محمد و آل محمد دی بارگاہ وچ سارے سجان اساں سن اور لے کرے سو عبادت اور ثواب کی نیت اور سو سجنو تاکہ اساں سارے دی آنکھ بات سمجھ رسی. تاج محمد تاج تساں ماشاءاللہ حسینیت کے پروگرام لکھ دو. اساں کو امام علی مقام حسین بادشاہ حضرت عباس علی المرتضیٰ انہیں عظیم ہستی میں کوئی اچھا کلام سنا سو تاکہ ساری محفل کو چار چاند لاگے سکے. سجنوں او سوت وال تاج محمد تاج والے پاس جڑ گئے. شکریہ جناب. دین سوکھا تو نہیں تے محنت لگی من گھڑت دلیلاں تو دیندا ودی. سبحان اللہ. دین سوکھا تو نہیں تے محنت لگی من گھڑت دلیلاں تو دیندا ودی. کوڑ کے دو آندی چار تلے حسین سچ پردے تلے دل کیندا ودی. سبحان اللہ. رزق بارہ دے صدقے ملا تے تو ہے ویل باطل دے واروں حکیندا ودی. چاند مولا تو کر وقت موکی ودی سر نو کر دے اگوں جھکیندا ودی. سبحان اللہ. واہ واہ. بعد میرے تو آگا ہے مولا علی آخیا نبی دا منے دا نویں تاج گوڑی کنارے لکشا کیویں سچے پاسے تو خود کو آنے دا. واہ واہ واہ. بسم اللہ. نو تو اپنا نی پتر بچیا حسین ہر کو ویتار چھوڑے. واہ واہ. نو تو اپنا نی پتر بچیا حسین ہر کو ویتار چھوڑے. کربلا وچ ظلم دی بھاتوں حسین کنبا گزار چھوڑے. واہ واہ واہ. جدید کشتی بڑے گا پیا حسین جب کو سوار چھوڑے. بے دین مارن حسین آئے حسین کافر کمار چھوڑے. واہ واہ. حسین کیتا ہے ناپ زندہ یزید لعنت دلائن ویٹھے. تاج کلمہ توحید ساری کل شریعت حسین بیٹا. سبحان اللہ. سبحان اللہ. سبحان اللہ. لقمان نبی دی حکمت دا ہر جاتے چرچا تھیندے. دین اسلام دے گلشن دے پرچار تے خرچہ تھیندے. واہ. بانی پاک شریعت دے قاتل کو آئے تے ڈر پہنی دے تاج بطول دے دشمن دا نا چاہوں پرچا تھیندے. واہ واہ. خوشیاں ہیں مہمان علی دے بیڑے. سبحان اللہ. سبحان اللہ. سبحان اللہ. خوشیاں ہیں مہمان علی دے بیڑے. اے سونے دا سلطان علی دے بیڑے وچ. واہ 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 واہ. خوشیاں ہیں مہمان علی دے بیڑے وچ. اے سونے دا سلطان علی دے بیڑے. واہ واہ. احمد سنگھ سرکار عباس دی ہے 26 ہجری 4 شبان علی دے بیڑے. واہ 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 واہ. شیخ لب. واہ واہ واہ. سبحان اللہ. احمد سنگھ سرکار عباس دی ہے 26 ہجری 4 شبان علی دے بیڑے وچ. آسیہ مریم حوا پاک خدیجہ ابو ذر کمبر سلیمان علی دے بیڑے وچ. واہ واہ واہ. خوبصورت اشعار. واہ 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 واہ. کل سادات دا ناز مولا غازی ہے. کل سادات دا ناز مولا غازی ہے. ای مومن دی پہچان علی دے بیڑے وچ. تاج حسنین بھیرا کو چاہ کے آدھے ہم
تاج حسنین بھرا تو چاہ کے آتے ہیں۔ اے پردیاں دا نگران علی دے واہ واہ خوبصورت واہ واہ آیا پردے دا نگران علی دے بیڑے وچ اے جناب شاعر آل محمد جناب تاج محمد تاج برمانی صاحب ہر دل عزیز سدا بار شاعری عاقبت سدھارن والی شاعری پیش کرنے بیان سجڑو خوب کمنٹس کرے سوئی دوست دے حق وچ تاکہ جو کمنٹس اساں سجنے کو بلا واپسی دسنا پوندے جو کتنی دوست کو سندن سمجھے پین سارے سجنے دی مہربانی اصل صلاح راسو اور نئے پروگرام دین راسو سارے سجنے دی کمال محبت